وستكون ميدان كيوم اتنی دیر انتظار کراوا تیرا دی الفت زیور پا کے اج کی پیر جم بھائی کیا تھا 15 رجب کو علی دی بھی قتل تھی تیرا دی الفت زیور پا کے ہائے کرے سے تم شہید پڑ سو او مومن ہمیشہ جیون جڑے ذکر دی زیارت جڑے کہہ لا کر دی کشامت نہیں صرف آل محمد ایتھو رونے بی بی انہاں دے اس قبر تے سلامت رکھے ہرا دی الفت زیور پا کے دو جی وار گئی ہے شاہ تے علی دی دھی جڑا وڑن کیتا ہے او وڑن سن ریا ہو گئے سارے بی بی آ دی پکھی مرد وے دے نجا پین چوکا جی وڑائی آ دی نہیں بھلدا تڑا بھجد گھوڑے تو لہڑا تو غیرت مند ازادار پیا لگتا ہے
وانا ماني فاتح عليك زندگی در کوئی پتہ نہیں دری حق الماری سجا مخلص
سيدنا دوائر تلاوات